عرض کر دے مولا نبی تیرا یار ہے، ابو بکر نبی دا یار ہے، تینو یار دی داڑی دا واسطے ہی مینو اکھا دے دے۔ حضرات ذوالفقار صحابہ کرام فرماندے نے اجے اس نبی نہ صحابی دی دعا مکمل نہیں ہوئی، رب کائنات نے اودیاں اکھاں دا نور عطا فرما دیتا۔ جدو اکھاں روشن ہو گئیاں تے دوڑدا میرے آقا دی بارگاہ وچ آ گیا، آ کے عرض کردہ سونیا آج رب کائنات نے تیرے یار صدیق دی داڑی دے صدقے نال میں نبینا نو اکھاں عطا کر دیتیاں نے۔ میرے آقا علیہ السلام دا چہرہ پریشان ہے۔ صحابی نے عرض کیتا سونیا مینو اکھاں مل گئیاں نے، یا رسول اللہ تواڈے چہرے تے پریشانی کیوں ہے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا اوے میرے غلاماں اوے اکھاں تے لے لیاں نی، اکھاں تے لے لیاں نی، پر میرے یار صدیق دی داڑی دا مول نہیں پایا۔ حضرات ذوالفقار عرض کردے سونیا وجہ کی ہے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا جویں تو اللہ دی بارگاہ وچ دعا کیتی ہے کہ مولا نبی تیرا یار ہے، ابو بکر نبی دا یار ہے، تینو یار دی داڑی دا واسطے مینو اکھاں دے دے۔ اوے کاش تو کدھر انج دعا کردا اے میرے مولا نبی تیرا یار ہے، ابو بکر نبی دا یار ہے، تینو یار دی داڑی دا واسطہ ہی قیامت تک کوئی نبی نہ پیدا نہ ہون دیویں۔ فرمایا جے انج دعا کر لیندا رب کائنات نے میرے یار صدیق دی داڑی دی لج رکھ لانی۔ حضرات ذوالفقار بول کے کہندے نے چارے یار سمجھ گئے ہو؟ ابو بکر عمر عثمان علی چارے یار نبی دے عاشق اور نہیں کوئی چارہ ورگا نہ کوئی ہایا نہ کوئی ہوسی نہ جان نثارا ورگا نہ اس ترتی نہ اس ترتی پیدا کیتا نہ غم خارا ورگا اعظم شان صدیق کی پوچھ میں، اعظم شان صدیق کی پوچھ میں، ایک یار ہزارہ ورگا۔ رات ذوالفقار چونکہ تاجدار صداقت افضل الخلق بعد الانبیاء بالتحقیق خلیفہ اول بلا فصل امام العاشقین امام المتقین امام الصدیقین امام الصحابہ محب اہل بیت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا اے عرس مبارک دا مہینہ ہے، اسے حوالے دنال میں منقبت بھی پڑھی ہے۔ آج 18 جمادی الثانی ہے 10 دسمبر 2025 اور جڑا اتوار آ رہا ہے 22 جمادی الثانی، یہ مسلمانہ دے پہلے خلیفہ حضرت ابو بکر صدیق دا عرس مبارک ہے۔ تو جمیں اسی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا عرس منانے ہیں، مولا علی دا عرس منانے ہیں، انشاءاللہ اسی سننی ہیں ابو بکر صدیق دا عرس بھی گاج واج کے منانا ہے۔ حضرات ذوالفقار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
آپ ہستی بالا وقار نے میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرن لگا اور انشاءاللہ جمیں جمیں دوست احباب نے کیا سی میں ان جو اپنی گفتگو نو لے کے چلاں گا۔ حضرات ذی وقار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے اتے جن نے سب تو پہلے اسلام قبول کیتا ہے، ایمان لے کے جڑا آیا ہے، او دا نام حضرت ابو بکر صدیق ہے۔ پہلا مسلمان او دا نام کیے بولو سارے، اسلام دے اندر جڑا بندہ پہلا داخل ہویا ہے جن نے مصطفیٰ تے ایمان لیاندہ وہ کون ہے؟ مردان دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ ہی مسلمانہ دے پہلے خلیفہ بھی نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اسلام دے ہوتے بڑے احسانات نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث میں آپ نے سناما، ایک حدیث وچ حضور نے سب کچھ بیان کر دیتا۔ سنن ترمذی دی سیاستہ دی کتب دے اندر حدیث موجود ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا آخری ویلے اور آخری جملے علماء فرماندے نے نبی پاک علیہ السلام دے جدو حضور نے ظاہری دنیا تو پردہ فرمایا، اس تو بعد نبی پاک نے کوئی جملہ نہیں بولیا، جڑے آخری جملے سننا حضور دے او ایسا۔ آقا علیہ السلام نے اپنی زندگی دے آخری جملے ارشاد فرمایا اے میرے غلاموں جننے بھی محمد تے دنیا تے احسان کیتا ہے میں ہر ایک دے احسان دا بدلہ چکا دیتا ہے۔ فرمایا ابو بکر صدیق ہوئے جدے انہیں میرے اتے احسان نے میں دنیا تے احسان نہیں چکا سکیا، ابو بکر دے احسان قیامت والے دن چکائے جان گے۔ بولے نہیں تسی سبحان اللہ؟ پھر ایک باری اچھا بولو سبحان اللہ۔ حضرات ذی وقار ابو بکر صدیق ہوئے، فرمایا جڑی واحد ہستی کائنات دی جدے احسانہ دا بدلہ دنیا وچ نہیں پورا ہو سکیا، قیامت والے دن اے دا بدلہ پورا کیتا جائے گا۔ اور میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حب ابی بکر و شکرہ واجب علی کل امتی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر صدیق دے نال محبت کرنا اور ابو بکر صدیق دا شکریہ ادا کرنا میرے ہر امتی دے اتے واجب ہے کہ ابو بکر صدیق دا شکریہ ادا کرے جن نے انہیں احسانات اس امت دے اتے فرمائے نے۔ حضرات ذی وقار میرے آقا علیہ السلام دے غلاموں ابو بکر صدیق کو ہستی ہے کہ جدوں زمانہ جہلیت سی لوگ بتاں دی پوجا کر دے سن، ابو بکر صدیق نے اودوں بھی کدی بت دی پوجا نہیں کی تھی۔ بچپن دا عالم سی، آپ دے والد حضرت ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ اجے انہاں نے کلمہ نہیں سی پڑھیا۔ ابو بکر صدیق بچپن دے وچ اپنے باپ دے نال بت خانے گئے۔ توجہ فرمایا جے، بت خانے گئے تے جا کے باپ ابو قحافہ کہنے لگا اے ابو بکر اے سامنے جڑا بت نظر آون دیا بڑا بڑا بت سی، فرمایا کہ اے ساڈا رب ہے، اے دے کول بھی منگنا ہے، اے دے اگے دعا کرنی ہے، انہوں ہی سجدہ کرنا ہے، اے دی عبادت کرنی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ سونے دے رہے جدو باپ ابو قحافہ بت خانے وچوں باہر ہویا نا تے آپ نا اس بت دے سامنے آگے، عمر اجے بچپن دی ہے۔ ابو بکر صدیق بت دے سامنے آ کے کہنے لگے اچھا تو میرا رب ہے، میں پکھا ماں مینوں کھانا کھوا، میں پکھا ماں، حالانکہ ایسے کلمہ نہیں پڑھیا بچپن دا عالم ہے، میں پکھا اجے کھانا کھوا۔ ابو بکر بول کے بت نو کہنے لگے میں پیاسا ماں مینوں پانی پیا، میں ننگا ماں مینوں کپڑے دے۔ حضرات ذی وقار او بت سی انہیں کی بولنا سی۔ حضرت ابو بکر صدیق نو بڑا غصہ آیا، آپ نے اتھو ایک پتھر پھڑیا، پتھر پھڑ کے زور دے نال بت نو ماریا، او بت زمین تے گریا تے دو ٹکڑے ہو گیا۔ حضرات ذی وقار جدو باپ ابو قحافہ باہروں آیا انہیں آ کے ویکھیا کہ ابو بکر نے بت دی بے حرمتی کیتی ہے اور انہیں پتھر مار کے رب نو گرا دیتا ہے۔ حضرات ذی وقار باپ نے زوردار تھپڑ حضرت ابو بکر دے منہ دے اتے ماریا تے گٹوں پھڑ کے گھر وچ لے آیا تے باپ آ کے ماں دے سامنے ابو بکر نو کھڑا کیتا تے بول کے کہنے لگا اپنے پتر نو سمجھا، اینو پتہ نہیں لگدا اے جا کے بت دی اج کیویں بے حرمتی کر کے آیا ہے۔ ماں کہنے لگی کی کیتا سو؟ کہنے لگا میں کہیا اینو سجدہ کرنا ہے، اے ساڈا رب ہے، اے دی عبادت کرنی ہے۔ تو اونوں سوال کر کے جواب نہیں ملیا تے پتھر مار کے سٹ دیتا سو۔ حضرات ذی وقار جملہ سنو کہ میں ویکھنا کیڑا کیڑا بولدا ہے تے ابو بکر صدیق دی شان و عظمت تے سبحان اللہ
کہندا ہے ماں بول کے کہن لگی ابو قحافہ اس لڑکے نو چھڈ دے اپنے پتر نو چھڈ دے انہیں بت نو سجدہ نہیں کیتا نہ انہیں کرنا ہی بول کے کہن لگا کیوں ہے گل پہ کرنی ہے ماں بول کے کہن لگی ابو قحافہ اے جدو میرے پیٹ دے اندر سی تے میں جدو بت خانے جاندی سا میں بت دے کے جھکن دا ارادہ کر دی سا اے میرے پیٹ وچ آکڑ جاندا سی اے مینوں نہیں سی جھکن دیندا اج آپ کیویں جھک سکدا ہے توجہ آوے بولو سبحان اللہ اچھی بولو ماں کہن لگی ہے مینوں نہیں سی کدی جھکن دیتا تے تینوں آج کیویں جھکن دے سکدا ہے آپ کیویں جھک سکدا ہے حضرات زیواکار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہو ہستی میرے آقا علیہ السلام نے جنہوں نے پہلا خلیفہ بنایا توجہ ایک دن توضیح العلم والحکم روض الریاحین کتاباں دے اندر روایات موجود نے حضرت علامہ پیر سید اکبر علی شاہ گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قبرستان دے وچوں دے گزرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنی داڑھی مبارک دا خلال کر رہے ہیں جویں اسی کدی کدی والا ہی تے داڑھی ہاتھ پھیرنے ہاں تے ٹر دے جاندے ہاں ابو بکر صدیق گزر رہے قبرستان دے وچوں دے گزر ہویا تے مٹھی مٹھی ہوا چلدی پئی سی حضرت ابو بکر صدیق نے جدو ہاتھ پھیریا تو آپ دی داڑھی مبارک وچوں ایک وال اس قبرستان دے وچ ڈگ پیا توجہ حضرات زیواکار حضرت ابو بکر صدیق دی داڑھی مبارک وچوں وال اکھڑیا اور اس قبرستان دے وچ ڈگا رب کائنات نے جتنے فرشتے اونا قبرستان دے وچ قبراں نو عذاب پے دیندے سن اللہ نے فرمایا فرشتیو عذاب دینا بند کر دیو انہاں مردیاں نو مارنا چھڈ دیو فرمایا گناہگاراں دے عذاب ختم کر دیو دوزخ دے دروازے بند کر کے جنت دے دروازے کھول دیو فرشتے بول کے کہنے لگے یا اللہ آج قانون کیوں پہ بدلنا ہے اے بڑے نافرمان تے گناہگار بندے سن اور تیرے حکم نال پہ مارنے سن رب کائنات نے فرمایا اے میرے فرشتیوں اے واقعی بڑے گناہگار سن اے بندے واقعی بڑے سیاکار سن اے بڑے بد کردار تے نافرمان سن لیکن میں کی کرا دسو انہاں دے گناہاں ول ویکھا یا یار دی داڑھی دے وال وال ویکھا میں انہاں دے گناہاں ول ویکھاں یا یار دی داڑھی دے ابو بکر صدیق دا وال ڈگا تے ہون میری غیرت نو گوارا نہیں کہ قبر والے نو عذاب دیواں اوے جس ابو بکر صدیق دی داڑھی دی شان ہے اس ابو بکر دی کی شان ہوئے گی جتوں دی ابو بکر گزر جائے اللہ اتھے عذاب ہی معاف فرما دیندہ ہے حضرات زیواکار ایک دن میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ایک صحابی آئے نبینا صحابی سن بڑی توجہ فرمایا جے نبی پاک علیہ السلام دی بارگاہ نبینا صحابی نے عرض کی تھی یا رسول اللہ میں نو اکھاں تو نظر نہیں ہوندہ بڑی دیر گزر گئی یا رسول اللہ اگر تسی اجازت دے وہ ابو بکر عمر عثمان علی سارے صحابہ بیٹھے سن صحابہ دا جمع غفیر ہے نبی پاک دی بارگاہ تے نبینا صحابی کہنے لگے یا رسول اللہ اگر اجازت دے وہ تے میں اگے ہو کے ابو بکر صدیق دی داڑھی نو ہاتھ نہ لا لواں توجہ ہے میں ابو بکر صدیق دی داڑھی نو ہاتھ لانا چاہنا ہن سوچن والی گل لے کہ ابو بکر صدیق دی داڑھی نو ہاتھ لا کے کی کرنا سی حضرات زیواکار دوسری سوچن والی گل لے داڑھی ہے ابو بکر دی پوچھ دے نبی پاک پولو پہ نے جی دی داڑھی ہے جے ہاتھ لانا ہے تے انہوں پوچھو ہن حافظ صاحب دی داڑھی نو میں ہاتھ لانا ہوئے تے میں علامہ صاحب نو پوچھاں تے انہوں کہنا بھی داڑھی ہو دی ہے تے پوچھو انہوں او داڑھی ابو بکر دی نو ہاتھ لانا ہے پوچھدا نبینا صحابی نبی پاک کو لوئے وجہ کیے علماء نے بڑی محبت دا جملہ ارشاد فرمایا فرماندے نے وجہ اے وے کہ نبینا صحابی نو پتا سی جے نبی پاک نے ہاں کر دیتی ادھروں ہاں ہو گئی تے ابو بکر والو نا ابو بکر پیار ہی اتنا کردا نبی پاک نال کہ جے نبی پاک نے ہاں کر دیتی تے صدیق نے نا کوئی نہیں کرنی یا رسول اللہ اجازت دیو میں ابو بکر دی داڑھی نو ہاتھ لا لواں میرے آقا علیہ السلام نے فرمایا جا بھئی اجازت لال ہے حضرات زیواکار توجہ کرو ابو بکر صدیق دی بارگاہ وچ آ گیا
اس نبینا صحابی نے ابی بکر دی داڑھی نو اپنے ہتھاں دے وچ لے لیا تے نبینا صحابی اللہ دی بارگاہ وچ دعا کیتی اے میرے مولا اے نبی تیرا یار ہے ابو بکر نبی دا یار ہے اے میرے مولا نبی تیرا یار ہے ابو بکر نبی دا یار ہے تینو یار دی داڑھی دا واسطہ ہی مولا مینو اکھاں دے دے توجہ آوے ہائے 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 بھئی اے جملہ میں ویکھنا ہے نا ہن بولدا کیڑا ہے میں ایتھے تانوں چپ نہیں رہن دینا ایتھے تے صحابہ بھی چپ نہیں سن رہے عرض کردہ مولا نبی تیرا یار ہے ابو بکر نبی دا یار ہے تینو یار دی داڑھی دا واسطہ ہی مینو اکھاں دے دے حضرات زیوکار صحابہ کرام فرماندے نے اجے اس نبی نا صحابی دی دعا مکمل نہیں ہوئی رب کائنات نے اودیاں اکھاں دا نور عطا فرما دیتا جدو اکھاں روشن ہو گئیاں تے دوڑ دا میرے آقا دی بارگاہ وچ آ گیا آ کے عرض کردہ سونیا آج رب کائنات نے تیرے یار صدیق دی داڑھی دے صدقے نال میں نبینا نو اکھاں عطا کر دیتیاں نے میرے آقا علیہ السلام دا چہرہ پریشان ہے صحابی نے عرض کیتا سونیا مینو اکھاں مل گئیاں نے یا رسول اللہ تواڈے چہرے تے پریشانی کیوں ہے میرے آقا علیہ السلام نے فرمایا اوے میرے غلاماں اوے اکھاں تے لے لیاں نی اکھاں تے لے لیاں نی پر میرے یار صدیق دی داڑھی دا مول نہیں پایا حضرات زیوکار عرض کردہ سونیا وجہ کی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جی میں تو اللہ دی بارگاہ وچ دعا کیتی ہے کہ مولا نبی تیرا یار ہے ابو بکر نبی دا یار ہے تینو یار دی داڑھی دا واسطہ مینو اکھاں دے دے اوے کاش تو کدھر انج دعا کردا اے میرے مولا نبی تیرا یار ہے ابو بکر نبی دا یار ہے تینو یار دی داڑھی دا واسطہ ہی قیامت تک کوئی نبی نہ پیدا نہ ہون دیویں فرمایا جے انج دعا کر لیندا رب کائنات نے میرے یار صدیق دی داڑھی دی لاج رکھ لانی توجہ آوے ویسے ایک اور گل کراں تواڈے ایتھے نعرہ لوان بھی ہے نعرہ لواؤ ایک باری اللہ اکبر یا رسول جنتی اچھی آواز نہ بھائی اچھی آواز نہ توجہ ہے بے آقا علیہ السلام نے فرمایا جڑی تو اے دعا کیتی ہے نا کہ نبی تیرا یار ہے تے ابو بکر نبی دا یار ہے اپنے واسطے دعا کیتی ہے میرے قیامت تک دے امتیاں واسطے بخشش ہی مانگ لیندا صدیق دی داڑھی دے صدقے اللہ سارے نو بخش دینا سی حضرات زیوکار میں پھر وہی جملہ بولا جے ابو بکر دی داڑھی دی شان ہے تے اپنا کی مقام ہوئے گا او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرات زیوکار اور الحمدللہ ابو بکر دا ذکر کریے تے علی دا نہ کریے علی پاک دا ذکر نہ کریے کہ میں ہو سکتا اسی تے سننی ہے نا اسی تے ہر کسی دے ذکر دے نال ٹھرنے ہیں آج ساڑھا عقیدہ ہے کہ ابو بکر دا پہلا نمبر دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر پھر بولو ایک باری دمادم مست کلندر اور یہ یاد رکھنا یہ میں نہیں پئی آندہ اے نہ آکھے ہو گئے علامہ صاحب آئے سانتے اپنے کو لوگ گال کر کے ٹور گئے نے الحمدللہ دلائل دا انبار لگا سکنے ہیں قرآن دا بھی یہ فیصلہ ہے میرے آقا دا بھی فیصلہ ہے اہل بیت اور صحابہ دا بھی اجماع ہے بلکہ مولا علی پاک دا بھی اے ہوئی عقیدہ ہے دمادم مست کلندر صدیق دا کتاب الفتن دوسری صدی دے بہت بڑے محدث تابعی بزرگ ابو نعیم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کتاب الفتن پوری کتاب حدیث دی لکھی ہے اس دے اندر حدیث موجود ہے
ایک دن ایک پینڈو آیا نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر، اودے کولے ایک اونٹ دا بچہ سی، نبی پاک علیہ السلام نو او اونٹ دا بچہ پسند آ گیا، نبی پاک نے فرمایا بھئی ویچنا ہی، تسی ماشاءاللہ جٹ حضرات و پینڈو ہو ذرا اچھے طریقے نہ گالوں سمجھو گے، نبی پاک نے فرمایا اپنا اونٹ دا بچہ ویچنا ہی، یا رسول اللہ تو انہوں پسند تے خرید لو۔ ویسے سوچن والی گل لے کوئی شے منو سونی لگے کوئی تو انہوں لگے، او کڈا کو سونا ہوئے گا جڑا نبی پاک نو سونا لگا ہے۔ حضور علیہ السلام نے فرمایا بھئی میں خرید لینا، 10 کنے وچ ویچنے قیمت طے ہوئی، نبی پاک نے فرمایا بھئی گل لے وے خرید تے لیا ہے لیکن قیمت میرے کول کوئی نہیں، تو پھر جدو کتے چکر لایا تے قیمت لیا جائے۔ جی یا رسول اللہ جی میں تو آڈا حکم ہے، او ہون پینڈو باہر نو ٹریا، اجے کم اندر نکلیا یہ ویڑے وچوں باہر، اگے ولیاں دا امام تاجدار ولایت حضرت مولا علی شیر خدا ٹرے آ رہے، علی پاک نو راہ بھئی ٹاکرا ہویا، علی پاک نے فرمایا بھئی کتھوں آیا ہے؟ جی مولا علی میں بڑی دوروں آیا، پنڈ تھان دے وچوں آیا تے ہن واپس جا رہے ہیں کی لین واسطے آیا سیں، میں ملن آیا ساں، نبی پاک نے ایک اونٹ دا بچہ سی او میرے کولو خرید لیا ہے تے پیسے جڑے نے نبی پاک فرماندے نے پھر کتے آیا تے لے جائیں۔ ہن علی پاک نے ویکھیا موقع چنگا ہے، فرمایا ہور اندر کون کون سی؟ او پینڈو کہنے لگا جی اندر نبی پاک دے نال ابو بکر صدیق بھی بیٹھے سن، عمر فاروق بھی بیٹھے سن تے حضرت عثمان غنی بھی بیٹھے سن، تے میں اونٹ ویچ کے تے آ گیا، ہن میں واپس چلا تے علی پاک نے فرمایا بھئی نبی پاک نے فرمایا جدوں آیا تے میرے کو پیسے لے لیں تے تینوں پتہ ہے بندے دی زندگی دا کی پتہ ہے تے انج کیوں نہیں تو کیتا جا کہ نبی پاک علیہ السلام نے پوچھ کے یا رسول اللہ زندگی دا کسے نو بھی پتہ نہیں تے جے تسی مینوں نہ ملو تواڈے نال میرا ٹاکرا دوبارہ نہ ہوئے تے پھر کوئی بندہ تے دیو نا جدے کولوں میں پیسے لینے نے۔ ہن حضرت علی پاک دے دل وچ خیال ایسی کہ میں ویکھاں تے صحیح نمبر کنواں ہوندا ہے، علی دا نا کنواں ہوندا ہے نبی پاک دی زبان دے ہوتے، اے بھئی کدے کولوں پیسے لینے نے؟ حضرات زیواکار حضرت مولا علی دی جدو اس پینڈو نے گل سنو تے پینڈو بڑا خوش ہویا، کہنے لگا یار گل تے بڑی چنگی کیتی علی پاک نے، ہن اونوں ایسی کہ علی پاک میرا احساس پہ کر دے نے، لیکن علی پاک تے قیامت تک دے لوکاں نو دسنا چاہندے سن کہ علی دا نمبر کنواں ہے، لوگ توکھے ویچی نہ رہ جان۔ حضرات زیواکارو پینڈو اندر آیا، آکے کہنے لگا یا رسول اللہ جے تواڈے نہ میری واپسی ملاقات دوبارہ نہ ہوئی تے میں پیسے کدے کو لینے نے؟ ابو بکر صدیق سجے پاسے بیٹھے، نبی پاک نے تھاپڑا ماریا، فرمایا جے میں نہ ٹکریا میرے یار ابو بکر کو لے لیں۔ او پینڈو بڑا خوش ہویا، باہر نکلیا، پھر مولا علی راہ چ کھلوتے سن، آپ نے فرمایا کی آکھیا نبی پاک نے؟ حضور علیہ السلام نے فرمایا جے میں نہ ٹکریا تے ابو بکر کو لے لیں۔ فرمایا جا پینڈو آ، ابو بکر دی زندگی دا بھی پتہ کوئی نہیں، جا دوبارہ، یا رسول اللہ جی ابو بکر بھی نہ ٹکریا پھر کدے کو لینے نے؟ حضرات زیواکار دوبارہ او پینڈو آیا، نبی پاک علیہ السلام نے کہنے لگا یا رسول اللہ جے ابو بکر بھی نہ ٹکرے تے نبی پاک علیہ السلام نے اپنے عمر دے کندھے تے ہاتھ ماریا، فرمایا عمر کو لے جائیں۔ او پینڈو پھر باہر، علی پاک رستے وچ نے، فرمایا ہاں بھائی، حضور علیہ السلام نے فرمایا عمر کو لے جائیں جے ابو بکر بھی نہ ٹکریا، فرمایا نہیں پھر جا، یا رسول اللہ جے عمر بھی نہ ٹکریا پھر میں پیسے کدے کو لانے نے؟ حضرات زیواکار پینڈو چلدا چلدا پھر آقا دی بارگاہ وچ آ گیا، آ کے عرض کردا سونیا جے تسی نہ ملے پیسے ابو بکر کو لینے نے، جے ابو بکر بھی نہ ملے تے عمر کو لے لینے نے، لیکن آقا جے عمر بھی نہ ملے تے پیسے کدے کو لینے نے؟ میرے پیسے پھر تے مر جان گے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا فکر نہ کر، اگر عمر بھی نہ ملے اور پیسے میرے عثمان کو لے لیں، پیسے عثمان غنی تینوں دے دے گا۔ حضرات زیواکار پینڈو چلدا ہویا پھر باہر آ گیا، آ کے عرض کردہ مولا علی، آقا فرماندے نے جے عمر بھی نہ ملیا تو عثمان کو لے لیں۔ فرمایا پینڈو جا پھر چلا جا، پھر جا کے آقا نو پوچھ کے آ سونیا اگر عثمان غنی بھی نہ ملے تے پیسے کدے کو لینے نے؟ حضرات زیواکار پینڈو ٹردا میرے آقا کو لے آ گیا، اور سنیو جملہ سنو گے تڑپ جاؤ گے۔ حضرات زیواکار پینڈو آقا دی بارگاہ وچ عرض کیتی سونیا
اگر عثمان غنی بھی نہ ملے سونے میں پیسے کدے کولو لینے نے میرے آقا علیہ السلام مسکرائے آقا مسکرائے فرمایا پینڈوا فکر نہ کر پیسے تینوں میں آپ دے گا اگر میں نہ ملیا تے ابو بکر دے گا اگر ابو بکر نہ ملیا تے عمر دے گا اگر عمر بھی نہ ملیا تے عثمان دے گا اور جے پیسے عثمان کولو بھی نہ ملے پھر پیسے آگے آدھے کولو لے جائیں جیڑا بار پہ کے موڑ موڑ تینوں اندر پیجی جاندہ فرمایا جے کسے کو نہ لبے تے وہ دے کو لے لے اجے بھی کوئی آنکھیں نبی جاندہ نہیں نبی پاک اندر بیٹھے نہیں تو آقا علیہ السلام نے فرمایا جے کوئی نہ ملیا او جڑا باہر بہ کے موڑ موڑ بھیج دے نا پوچھ گیا اس علی کو لے جائی علی پاک نے دسیا اس حدیث تو پتہ لگیا پہلا نمبر ابو بکر صدیق دائیے دوادہ مست کلندر صدیق دا پہلا نمبر افضلیت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دسیا ابو بکر نہ عمر نہ تو عثمان نہ میرا پیار کیویں میں ایسے واسطے اسی 5 تن پاک نو نہیں مان دے اسی دوواں نو ماننے ہاں نبی دے 4 یاراں نو بھی ماننے ہاں 5 تن پاک نو بھی ماننے ہاں اور 5 تن پاک دوواں پاسے نہیں صرف ایک 5 تن پاک نہ سمجھیا کرو ایک تے 5 تن پاک ہونے جڑے مشہور نے ساڑھے اندر نبی پاک دی ذات حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ خاتون جنت فاطمہ زہرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسن تے حسین تے مولا علی پاک 4 ہستیاں تے 5ویں نبی پاک 5 تن دوسرے 5 تن نبی پاک حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان حضرت مولا علی اے بھی 5 تن پاک نے تے او بھی 5 تن پاک نے اسی الحمدللہ دونوں نو منن والے ہاں تے میرا دل کردہ میں تھے اعظم چشتی دیا جملہ بولا اعظم چشتی نے عقیدہ اہل سنت بیان کیتا تے شان ابو بکر کنج بیان فرمائی حضرات زیوکار آپ بول کے کہندے نے 4 یار 4 یار سمجھ گئے ہو ابو بکر عمر عثمان علی 4 یار نبی دے عاشق اور نہیں کوئی چارہ ورگا نہ کوئی حیات نہ کوئی ہوسی نہ جان نثارا ورگا نہ اس ترتیب نہ اس ترتیب پیدا کیتا نہ غم خارا ورگا اعظم شان صدیق کی پوچھنا اعظم شان صدیق کی پوچھنا ایک یار ہزارہ ورگا زندہ باد